سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاغ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا اے وقال النبي صلى الله عليه وسلم من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہر قسم دی وڈیائی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واد جس کائنات کا خالق مالک اور قابض ہے درود و سلام امام الانبیاء والمرسلین امام الاولین والآخرین امام المجاہدین والمتقین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ یار محبت نال درود پڑھو آپ نے فرمایا بخیل آدمی ہے لعنتی آدمی ہے جو میرا نام سن کے درود نہ پڑھے امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واد جی وقار سامعین حضرات سیرت امام اہل حدیث کانفرنس اندر تسی احباب تشریف فرماؤ میں بڑے ادب دے نال گزارش کراں گا انتہائی دل جمی توجہ اور انہماک دے نال تشریف رکھو جڑا آدمی اللہ اور اس دے رسول دی بات نو عزت نہیں دیندا کائنات دا بدترین آدمی ہے موبائل بند کر دیو اور دل جمی دے نال تشریف رکھو تاکہ اللہ پاک اج دے پروگرام دیاں برکتاں سعادتاں اپنی رحمت دے نال سانو ساریاں نو نصیب فرمائے میں انشاءاللہ الرحمن نہایت ہی مختصر شب برات دے حوالے دے نال اہل حدیث کا مسلک اور موقف تساں احباب دے سامنے دلائل نال بیان کرنا چاہنا میں امید رکھاں گا کہ تسی احباب اتنی سخت گرمی دے اندر موسم دی تمازت حرارت اور شدت دے باوجود اتنی کثرت دے نال تشریف فرماؤ اللہ پاک سانو ساریاں نو حق سچ بیان کر کے اللہ پاک اس نو تسلیم کر کے اپنی رحمت دے نال او دے تے عمل دی توفیق عطا فرمائے سامعین حضرات اے میں بات شروع دے اندر واضح کر دینی چاہنا کہ ساڈے امام اہل حدیثاں دے امام
آمنہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اسی آپ نو دین دا امام منے شریعت دا امام منے نبوت اور رسالت دا امام منے اللہ دے دین دا امام منے اور آپ نو امام تسلیم کر لین تو بعد آپ نو نبی اور رسول اور مرشد تسلیم کر لین تو بعد اسی ہر عالم دا احترام کیتا ہے، ہر محدث دا احترام کیتا ہے، ہر فقیہ دا احترام کیتا ہے، ہر مفکر دا احترام کیتا ہے، لیکن اگر اسی دین دا امام منے ہیں تو آمنہ دے در یتیم علیہ السلام نو منے ہیں۔ اس وفا دا اللہ پاک نے مسلک اہل حدیث نو بہت ہی فائدہ عطا فرمایا ہے۔ اللہ پاک نے پیغمبر دے نال اس وفا دی وجہ تو اس جماعت نو بڑیاں برکتاں عطا فرمائیاں نے، اس جماعت نو بڑیاں سعادتاں عطا فرمائیاں نے۔ آئیے حضرات ذی وقار غور کیجئے، بات نو سمجھیے۔ اہل حدیث آپ نو دین دا امام مند ہے، اہل حدیث آپ نے شریعت کا امام مند ہے، اور اللہ پاک نے ایدیاں جو برکتاں جماعت نو عطا فرمائیاں نے، چاہیے اللہ پاک دی زمین تے اور پورے ملک پاکستان دے اندر اگر کوئی جماعت دو ٹوک الفاظ اندر اللہ کی توحید بیان کر رہی ہے تو اہل حدیث نے، اگر کوئی جماعت شرک کی مخالفت کر رہی ہے تو جماعت اہل حدیث ہے، اور پشاور تو لے کے کراچی تک پورے ملک کا سروے کیجئے، سفر کیجئے، پورے ملک کے اندر شرک دے کسے اڈے تے، شرک دے کسے کرانے اندر تو اہل حدیث ملوث نظر نہیں آئے گا۔ اس ملک کے اندر بیوت الشرک موجود نے، شرک دے اڈے موجود نے، غیر اللہ دے چڑھاوے چڑھائے جا رہے نے، غیر اللہ دی نظر و نیاز دیتی جا رہی ہے، غیر اللہ نو سجدہ کیتا جا رہا ہے۔ اہل حدیثو تو اہل حدیث ہونا مبارک ہوئے۔ پورے ملک پاکستان دے اندر کوئی اہل حدیث عالم، کوئی اہل حدیث عام آدمی شرک دے اندر ملوث نظر نہیں آئے گا، کسے شرک دے اڈے دا پشت پناہ نظر نہیں آئے گا۔ یہ برکت ہے آپ دے نال وفا دی، یہ برکت ہے آپ نو امام سمجھ کے آپ دے نال وفا کرنے دی۔ اور جائیے پورے ملک پاکستان دے اندر ایک واحد جماعت اہل حدیث ہے جو بدعات دا رد کر رہی ہے، نبی پاک دی سنت دا پرچار کر رہی ہے، بدعات دا رد کر رہی ہے، اور لوگاں نو نبی پاک دی سنت دی غیرت اور نبی پاک دی سنت دی محبت کی طرف بلا رہی ہے۔ اور لوگوں جاؤ پورے ملک پاکستان دی اندر ایک جماعت اہل حدیث اور جماعت نظر آئے گی جیڑی جدوں بھی بات کر دی ہے، تحقیق دی بات کر دی ہے، جدوں بھی بات کر دی ہے، حق دی بات کر دی ہے۔ اور جائیے پورے ملک دے اندر اگر غیرت ملے گی، شرم و حیا ملے گی، اہل حدیث سے کولو ملے گی۔ اس پورے ملک دے اندر جائیے سروے کیجئے، غور کیجئے، اس ملک دے اندر نکاح حلالہ، نکاح متع اور گھراں دے اندروں فرار ہون والیاں بچیاں دے نکاح عدالتاں دے اندر پڑھائے جا رہے ہیں۔ جاؤ عدالتاں چیک کرو، عدالتاں دیکھو، کسی عدالت دے اندر تانوں اہل حدیث عالم نظر نہیں آئے گا، اہل حدیث حافظ نظر نہیں آئے گا۔ اور لوگوں اس کی وجہ کیا ہے؟ نتھو چک دے باسیوں اور ارد گرد کو تشریف لانے والے میرے غیور اہل حدیث بھائیوں، اس کی وجہ یہ ہے اسی امام الانبیاء دے نال وفا کی تھی، اسی آپ نو شریعت دا امام منیا، آپ نو دین دا امام منیا۔ اللہ پاک نے عقیدہ توحید عطا فرمایا، عقیدہ سنت عطا فرمایا۔ اللہ پاک نے تقلید کو بچا کے اللہ پاک نے تحقیق کا جذبہ عطا فرمایا، اور اللہ پاک نے ساڈے دلوں دے اندر شرم و حیا اور غیرت کو پیدا فرمایا۔ لیکن عجب لطف کی بات ہے، توحید کے باوجود
سنت دی غیرت دے باوجود، تحقیق دے باوجود اور غیرت اور حیا دے باوجود جماعت اہل حدیث کی مخالفت کی جا رہی ہے، جماعت اہل حدیث سے طعن و تشنیع کیتا جا رہا ہے، جماعت اہل حدیث سے بارے سازشاں کیتیاں جا رہی ہیں نے۔ لیکن میرے پیارے بھائیو یاد رکھنا، اس توحید دے چراغ نو منہ دیاں پھوکاں دے نال کدی نہیں بجھایا جا سکتا۔ اور اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے، اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، پیار محبت دے نال کوئی خاموش نہ رہے، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا ہے۔ اللہ پاک فرما رہے ہیں منہ دیاں پھوکاں دے نال کوئی توحید دا چراغ نہیں بجھا سکدا، اپنے منہ دیاں پھوکاں دے نال کوئی سنت دا چراغ نہیں بجھا سکدا، اپنے منہ دیاں پھوکاں دے نال کوئی غیرت اور شرم و حیا دا چراغ نہیں بجھا سکدا۔ فرمایا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون واللہ الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ اللہ پاک فرما رہے ہیں توحید دے نور نو منہ دیاں پھوکاں نہ نہیں بجھایا جا سکدا، سنت دے نور نو منہ دیاں پھوکاں نہ نہیں بجھایا جا سکدا۔ اور جائیے میرے پیارے بھائیو، مسلک اہل حدیث دا چراغ نبی پاک دے دور تو روشن ہے، اثر صحابہ تو روشن ہے، اثر تابعین تو روشن ہے، اثر ائمہ محدثین تو روشن ہے، اور انشاءاللہ الرحمن مسلک اہل حدیث دا چراغ نبی پاک دے دور تو روشن ہے اور قیامت تک روشن رہے گا۔ کیوں؟ اہل حدیث کی دعوت توحید کی دعوت ہے، اہل حدیث کی دعوت سنت کی دعوت ہے۔ اسی آنے لوگوں بزرگاں دا احترام کرو، ائمہ دا احترام کرو، اکابر دا احترام کرو، اپنے پیران دا احترام کرو، اپنے امامہ دا احترام کرو، لیکن شریعت دے امام امام الانبیاء نے، دین دے امام امام الانبیاء نے۔ اور آئیے میں شب برات دے حوالے دے نال اپنا مسلک بیان کرنا چاہنا، شب برات دے حوالے دے نال دعوت اہل حدیث بیان کرنا چاہنا۔ میرے اور تواڈے ملک دے اندر مکتبہ دیوبندی اور مکتبہ بریلوی اور مکتبہ شیعہ تین جماعتاں موجود نے۔ مکتبہ دیوبندیت دے اندر شب برات دا تصور موجود ہے، رات دی خاص عبادت موجود ہے، اور مکتبہ بریلویت دے اندر حلوہ بازی موجود ہے، آتش بازی موجود ہے، قبراں دی زیارت موجود ہے، اس رات دا روزہ موجود ہے، اس رات دے نوافل موجود نے، اور تو شیعہ دے اندر یہ بھی شب برات دا جشن منا رہے ہیں۔ کیوں؟ انہاں دے نزدیک یہ میں جو دلائل عرض کرنے چاہنا، اللہ پاک نے قرآن پاک اندر بیان فرمایا ہے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ جڑا بندہ اللہ دی اطاعت کرے گا، اللہ پاک دے پیغمبر دی اطاعت کرے گا، اللہ پاک انہوں نبیوں دا ساتھ عطا کرن گے۔ آئیے میرے پیارے بھائیوں، اس رات دے خاص نفل نبی پاک تو ثابت نہیں ہے، اس رات دا صدقہ و خیرات نبی پاک تو ثابت نہیں ہے، اس رات نو قبرستان جانا نبی پاک تو ثابت نہیں ہے، اس رات دی سحری کھا کے 15ویں دا روزہ رکھنا ہے آمنہ دے لال تو ثابت نہیں ہے۔ اور آئیے اللہ دے پاک پیغمبر دی اطاعت کیجئے۔ قرآن کہہ رہے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن اللہ لا يحب الکافرین۔
اے لوگوں جو چاہتے ہو اللہ پیار کرے، اگر چاہتے ہو اللہ تھوڑے گناہ معاف کرے، فاتبعونی، میں محمد کریم دی پیروی کرو۔ نتھو چک دے ساتھیوں میں سوال کرنا چاہنا، اے جڑے نام نہاد شیخ الاسلام اے میڈیا تے آ کے لوگاں نو گمراہ کر رہے نے، لوگاں دے سامنے من گڑت حدیثاں بیان کر رہے نے، لوگاں دے سامنے خود ساختہ شریعت بیان کر رہے نے، میں خدا دی قسم نتھو چک دے اندر 1,00,000 روپے دا انعام اور ادا اعلان کرنا چاہنا، آئے کوئی آدمی شب برات دے خاص نوافل ثابت کرے، اے دی اندر ایک حدیث پیش کرے، آئے کوئی آدمی شب برات دی رات قبرستان جانا پیغمبر دی صحیح حدیث تو ثابت کرے، آئے کوئی ایک عالم دین شب برات دی رات نو حلوہ منڈا پکانا ثابت کرے۔ اللہ دے بندو اے بدعات نے، انہاں چیزاں دا اسراف دے نال کوئی تعلق نہیں، انہاں چیزاں دا اسراف دے نال کوئی رشتہ نہیں۔ یہی وجہ پیغمبر دے دور دے اندر 15ویں رات بے شمار مرتبہ آئی، میرے پیغمبر نے اس رات نو نہ صدقہ و خیرات کیتا، نہ میرے پیغمبر نے خاص نوافل پڑھے، نہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس رات کو قبرستان کا رخ کیتا۔ آئیے میرے پیارے بھائیو، یہ بہت بڑا المیہ ہے، بہت بڑے ظلم دی بات ہے۔ لوگ اپنے گھر دے اندر عقائد بنا رہے نے، لوگ اپنے گھر دے اندر شریعت بنا رہے نے، اللہ دے قرآن نو توڑیا جا رہا ہے، اللہ دے قرآن نو مروڑیا جا رہا ہے، اور جیڑیاں آیات لیلۃ القدر دے بارے نے، جیڑیاں آیات شب قدر دے بارے نے، اے شب برات تے سٹ کیتیاں جا رہی نے، شب قرات تے سٹ کیتیاں جا رہی نے۔ آئیے میں دلائل عرض کرنے چاہنا، اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، یار محبت دے نال کوئی خاموش نہ رہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا ہے۔ ایک دفعہ میں بیٹھا ایک عالم دی بات سن رہا ہے، اے دین نو کیویں بگاڑیا، شب برات نو قرآن تو کیویں ثابت کر رہا ہے۔ اللہ پاک نے قرآن پاک اندر بیان فرمایا، حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکہ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم۔ اللہ پاک کتاب مبین اندر بیان فرما رہے ہیں، حامیم والکتاب المبین، اے لوگوں میں اللہ پاک نو روشن کتاب دی قسم ہے، میں اللہ پاک نو واضح کتاب دی قسم ہے، میں اللہ پاک نو روشن کتاب دی قسم ہے۔ حالہ اللہ پاک قسم نہ بھی اٹھان، اللہ دی بات حق ہے، اللہ دی بات سچ ہے، لیکن اللہ پاک قسم اٹھا کے کہہ رہے ہیں والکتاب المبین، میں اللہ پاک نو کتاب مبین دی قسم ہے، انا انزلناہ فی لیلۃ مبارکہ، انا انزلناہ فی لیلۃ مبارکہ انا کنا منذرین، اسی اس قرآن نو برکت والی رات نو نازل کیتا ہے، انا کنا منذرین۔ آئیے میرے پیارے بھائیو، اس آیت تو مراد لیلۃ القدر ہے۔ اٹھائیے حضرت عبداللہ بن عباس دی یہ تفسیر ہے، دیگر مفسرین دی یہ تفسیر ہے، اور اللہ دے بندوں اے دے تو مراد لیلۃ القدر ہے۔ اللہ پاک فرما رہے ہیں میں برکت والی رات نو قرآن نازل فرمایا، اس کو مراد شعبان دی 15ویں رات نہیں، کیونکہ قرآن پاک ایک دوسری جگہ سے بیان کر رہے ہیں، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اللہ پاک فرما رہے ہیں اس رات نو لیلۃ القدر دی رات نو میں قرآن نازل فرمایا ہے، لیلۃ القدر دی رات نو میں قرآن نازل کیتا ہے۔ ایتھے اللہ پاک نے وضاحت فرما دیتی ہے، قرآن شعبان دی 15ویں رات نو نہیں آیا، اے قرآن لیلۃ القدر دی رات آیا، اور اللہ پاک نے مزید وضاحت فرما دیتی، شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان دے مہینے دے اندر اللہ پاک نے قرآن مبین نو نازل فرمایا ہے۔ رمضان دے مہینے دے اندر اللہ پاک نے قرآن مجید نو دنیا والے اللہ محفوظ تے کلیا ہے۔ آئیے میں جڑے دلائل عرض کرنے چاہنا، اللہ دے بندو اہل حدیث آتش بازی کیوں نہیں کردے، اہل حدیث حلوہ بازی کیوں نہیں کردے، اہل حدیث قبرستان کیوں نہیں جاندے، اہل حدیث اس رات نو شہری کھا کے روزہ کیوں نہیں رکھدے، اہل حدیث سے نبی پاک دی اطاعت ول بلاندے نے، نبی پاک دی سنت ول بلاندے نے، اور قرآن کہہ رہے ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول
الرسول ولا تبطلوا اعمالکم، اور کلمہ پڑھ کے مسلمان ہونے والے ہو اللہ دی اطاعت کرو، اللہ دے پیغمبر دی اطاعت کرو، اپنے کولو شریعت سازی کر کے اپنے اعمال نو برباد نہ کرو۔ میں ایک سوال کرنا چاہنا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے 1,00,000 نالوں زائد صحابہ نے کوئی آئے اور سیدنا ابی بکر کو ثابت کرے کہ سیدنا ابی بکر نے اس رات نو صدقہ و خیرات کیتا ہوئے، اس رات نو نوافل پڑھے ہو، سیدنا ابی بکر نے اس رات نو جنت البقیع دے اندر مقبرۃ البقیع دے اندر گئے ہون، آئیے عشرہ مبشرہ دے اندر، اصحاب بدر دے اندر، اصحاب احد دے اندر، اور 110 ہجری دے اندر آخری صحابی دنیا تو گئے نے، کوئی صحابی میرے پیغمبر تو بعد نہ اس رات نو عبادت کردا رہا، نہ اس رات نو صدقے کردا رہا، نہ اس رات نو کھانے پکاندا رہا، نہ اس رات دی ساری کر کے روزے رکھدا رہا۔ آئیے میرے پیارے بھائیوں، اے دعوت اہل حدیث ہے، اے للکار اہل حدیث ہے، پیغمبر دے فرما بردار بن جائیے، پیغمبر دی اطاعت گزار بن جائیے، پیغمبر دی اتباع کرنے والے بن جائیے، وگرنہ اللہ پاک اعمال نو برباد کر دیں گے۔ اور آئیے میں آؤ پہ ایک اور بات عرض کرنی چاہنا، اللہ پاک نے قرآن پاک اندر بیان فرمایا ہے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ میرے پیغمبر دی اطاعت کرو کامیاب ہو جاؤ گے، میرے پیغمبر دے مطیع بنو کامیاب ہو جاؤ گے۔ آئیے حضرات عزیز وقار، ایک بہت بڑا خود ساختہ عمل ہے جن نے لوگاں نو بد عمل بنا دیتا ہے، ایک بہت بڑا جھانسا ہے جن نے چیز نے لوگاں نو بے عمل اور بدکار بنا دیتا ہے۔ سال کے اندر اپنے گھر اندر ایک دفعہ میلاد کروا لو، تواڈے گناہاں نو معاف کر دتا جائے گا۔ لیلۃ المعراج کی رات نو جاگو، تواڈے گناہاں نو معاف کر دتا جائے گا۔ ایک رات شب بیدار نو جاگو، شب برات کی عبادت کرو، تواڈے زنا بدکاریاں یاچیاں معاف کر دتیاں جان گیاں۔ اور لوگوں بہت بڑا جھانسا ہے، اور لوگوں بہت بڑا فساد ہے، سادہ لوگ مسلمانوں کی آپس میں برباد کیتا جا رہا ہے۔ ایک شریعت کا نصاب ہی نہیں کہ بندہ سال کے اندر ایک رات جاگ کے اپنے سارے گناہوں کی اللہ پاک سے بولو معافی لے کے پھر اپنی بدکاریوں کے اندر چلا جائے۔ اور میں اس مجمع کے اندر اعلان کرنا چاہنا، سادہ جڑا ملک ہے بدعات کے اندر کہہ چکے ہیں، ایک بدعت کے بعد دوسری بدعت ہے۔ آج چند دن پہلے لوگوں نے لیلۃ المعراج نو منایا، 27 رجب نو لیلۃ المعراج بنائی گئی، ایڑیاں حدیث اور فضیلت کے اندر باتیں کھڑیاں گئیاں۔ میں اس مجمع کے اندر اللہ کا بندہ سوال کرنا چاہنا، اور لوگ تو 27 رجب کی رات جاگ رہے ہیں، اور اللہ کا بندہ آپ کے معراج کا سال بھی کنفرم نہیں، آپ کے معراج کا مہینہ بھی واضح نہیں، آپ کے معراج کا بھی واضح نہیں، آپ کے معراج کا دن بھی واضح نہیں، پھر لوگوں نو گمراہ کیوں کیتا جا رہا ہے؟ پھر دین کے نام تے شریعت سازی کیوں کیتی جا رہی ہے؟ آئیے اہل حدیث دعوت فکر دیندے نے لوگوں، دین دے امام اللہ دے پیغمبر نے، دین دے امام آمنہ دے درہ یتیم نے لیلۃ المعراج ایدا دین نہ کوئی تعلق نہیں، شب برات ایدا دین دے نال کوئی تعلق نہیں، اور شریعت دا مزاج نہیں کہ بندہ ایک رات دی عبادت کر کے اپنے گناہ معاف کروا کے پھر اپنی برائیاں اندر ملوث ہو گئے۔ آئیے میں صحیح المسلم بیان کرنی چاہنا، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد پیار محبت دے نال آواز آئے، امامنا فی دنیا و امامنا فی الآخرہ، کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا، لا تختصوا لیلۃ الجمعۃ بقیام، لا تختصوا لیلۃ الجمعۃ بقیام من بین اللیالی۔ اللہ دے پاک پیغمبر بیان فرماندے نے
اے میرے صحابہ ہفتے دے دنوں دے اندر اے جڑی جمعے دی رات عبادت لئی خاص نہ کریا کرو، اے جمعے دی رات قیام لئی خاص نہ کریا کرو۔ بندہ اللہ سوچدا یار میں 8 دن کم کاج دے اندر رہنا، جمعے دی رات فضیلت والی ہے، جمعے دی رات عظمت والی ہے، جمعے دی رات مقام والی ہے، میں جمعے دی رات جاگاں گا، عبادت کراں گا، اپنے اللہ دے حضور معافی اور استغفار کراں گا، اپنے رب دے حضور قیام کراں گا۔ لیکن لوگوں صحیح المسلم دے اندر موجود ہے کہ پورے ہفتے دے دنوں دے اندر صرف جمعے دی رات دا قیام نہ کریا کرو، صرف جمعے دی رات نو خاص نہ سمجھیا کرو کہ 8 دن دیاں آوارگیاں، 8 دن دیاں غفلتاں اسی جمعے دی رات عبادت کر کے اللہ پاک دے کولوں دی معافی منگدے رہاں گے، قیام دے نال اسی اپنی کمیاں کمزوریاں دور کردے رہاں گے۔ آپ نے اس رات دی عبادت تو منع فرمایا ہے، اے دے اندر حکمت ہے دے میرے پیارے بھائی۔ اگر کوئی بندہ زانی ہے، اگر کوئی بندہ سود خور ہے، اگر کوئی بندہ بدعتی ہے، جب تک بدعت تو توبہ نہ کرے، سود تو توبہ نہ کرے، حرام تو توبہ نہ کرے، ان راتوں دی عبادت دے نال نہ دے گناہ معاف نے، نہ دے درجات بلند نے۔ آئیے اہل حدیث دعوت کی دینی چاہتا ہے۔ حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکہ انا کنا منذرین۔ آؤ اللہ دے بندو لیلۃ القدر دی شان نو کم نہ کرو، لیلۃ القدر دے مقام نو کم نہ کرو، اور جائیے کل تواڈے ملک پاکستان دے اندر اخبارات شائع ہون گے، اور ان اخبارات دے اندر سپیشل ایڈیشن شب برات دے نام دا آئے گا۔ خدا دی قسم موضوع احادیث دے نال، من گڑت احادیث دے نال اس قوم دے نال مذاق کیتا جا رہا ہے، اس قوم نو علم صحیح تو دور کیتا جا رہا ہے، کتاب و سنت تو ہٹایا جا رہا ہے۔ لیکن انشاءاللہ الرحمن جب تک اہل حدیث زندہ رہے گا، رب دے قرآن دی بات کرتا رہے گا اور مدینے والے دے فرمان دی بات کرتا رہے گا، اور اہل حدیث اللہ دے فضل دے نال فرقہ وریت دی دعوت نہیں دین دے، نفرت دی دعوت نہیں دین دے۔ اسی تے آنے ہیں لوگوں پیغمبر دے مطیع بن جاؤ، پیغمبر دے فرما بردار بن جاؤ۔ اور آئیے میں ایک اور بات عرض کرنی چاہنا، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور دے اندر شب برات دے نوافل نہیں ملن گے، شب برات نو قبرستان جانا نہیں ملے گا۔ اور ایک روایت بات نو سمجھیے، غور کیجیے، ایک روایت نو پیش کیتا جا رہا ہے کہ نبی علیہ السلام اپنے بستر تے آرام فرما رہے سن۔ اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مزکیہ رضی اللہ تعالی عنہا نے دیکھیا کہ اللہ دے پیغمبر میرے بستر تے موجود نہیں۔ اما دے ذہن اندر خیال آیا شاید اللہ دے پیغمبر کسی اور اپنی بیوی دے کول چلے گئے ہون۔ اما صدیقہ آپ دے پیچھے چلیاں، نبی علیہ السلام مقبرۃ البقیع دے اندر نے، اما پیچھے گئیاں، آپ نے مقبرۃ البقیع دے اندر جا کے دعا فرمائی۔ اما آپ تو پہلے دوڑ کر کے اپنے بستر تے آ گئیاں، اما جان دا سانس پھولے ہے، اللہ دے پیغمبر تشریف لے آئے، آپ فرمان لگے عائشہ تیرا سانس پھولے ہے، کیا وجہ ہے، کیا سبب ہے؟ اما جان خاموش نے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد آقا فرمان لگے میری عائشہ سچ بیان کر دیو، اگر تسی بیان نہیں کرو گے تو اللہ پاک میرے تے قرآن نازل فرما دے گا۔ نبی علیہ السلام صحیح المسلم دے اندر موجود ہے، رات نو مقبرۃ البقیع دے اندر گئے، لیکن صحیح مسلم دی روایت دے اندر ایک شب برات دا ذکر نہیں، ایک موضوع روایت لے کے، ایک من گھڑت روایت لے کے اللہ دے بندو اینو شب برات دے نال سٹ کیتا جا رہا ہے، اینو شب برات دے نال ملایا جا رہا ہے۔ اللہ دے بندو شریعت سازی ہے، لوگاں نو اصل دین تو دور کرن دیاں کوششاں نے۔ آئیے اس حدیث دا شب برات دے نال کوئی تعلق نہیں، اور میں حیران ہو گیا۔ اللہ تعالیٰ معاف فرمائے، ساڈے ملک دے اندر کل تسی دیکھو گے چراغاں کیتی جائے گی، اور اللہ معاف فرمائے پٹاخے چلائے جان گے، شرلیاں چلائیاں جان گیاں۔ ایک بے ایمان دنیا دا بدترین رافضی اس سرگودے دے اندر، اے دا نام غلام حسین ٹکو ہے، اینے القوانین الشریعہ کتاب لکھی ہے، 2 جلداں دے اندر کتاب ہے۔ میں سوال کرنا اور بیان کرو اس ملک دے اندر جو شرک ہو رہے ہیں، شرک دے مواقع کون دے رہے ہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے بارے اور قرآن دے بارے جڑی حرفہ سرائی دے رہی ہے، اے باطلاں نو مواقع کون دے رہے ہیں؟ جو صحابہ دی گستاخی ہو رہی ہے، اے لوگاں نو دشمناں نو مواقع کون دے رہے ہیں؟ اے رافضی شیعہ اپنی کتاب القوانین الشریعہ دے اندر لکھدا ہے کہ مینوں یہ بات سمجھ نہیں آئی کہ مسلمان اہل سنت شب برات دی رات
چراغاں کیوں کرتے ہیں، موم بتیاں کیوں جلاندے نے اور پٹاخے کیوں چلاندے نے؟ یہ بدبخت لگدا ہے مینوں تے اے شک پیندا ہے کہ اس رات انہاں دی اما عائشہ گم ہو گئی سی، اے روشنی کر کے چراغاں کر کے اپنی گمشدہ ماں نو تلاش کر دینے۔ او اللہ دے بندو، اگر کسی دے اندر غیرت ہے، اگر کسی دے اندر حیا ہے، اما عائشہ دی محبت ہے، میں سوال کرنا چاہنا تو کہڑے منہ دے نال اپنے بچیاں نو پٹاخیاں لی پیسے دینا ہے، شرلیاں لی پیسے دینا ہے، چراغاں لی پیسے دینا ہے؟ آؤ اللہ دے بندو نبی پاک دے مطیع بن جاؤ، نبی پاک دے فرما بردار بن جاؤ، اللہ پاک زنا معاف کر دے گا، اللہ پاک قتل معاف کر دے گا، اللہ پاک بڑے تو بڑا گناہ معاف کر دے گا۔ لیکن جیڑا آدمی بدعات نو رواج دے رہے ہے، جیڑا آدمی دین دے اندر بدعات کر رہے ہے، اللہ پاک ایسے آدمی نو کدی بھی معاف نہیں کرے گا۔ اور حضرت امام مالک رحمت اللہ علیہ بیان کر دینے، جیڑا بندہ دین دے اندر زیادتیاں کر رہا ہے، اللہ پاک دے دین دے اندر اپنی من مانیاں کر رہا ہے، نبی پاک دی ختم نبوت دا منکر ہے۔ اور حضرت امام احمد بن حنبل بیان فرماندے نے، جیڑا بندہ دین دے اندر بدعات جاری کر رہا ہے، ایسے بندے نے نبی پاک دی امانت نو تسلیم نہیں کیتا، اے نبی پاک دا گستاخ ہے، نعوذ باللہ۔ انہیں اپنے عمل تو ثابت کیتا ہے کہ نبی پاک دے کولو نعوذ باللہ کوئی کمی رہ گئی ہے، جیڑی کمی میں پوری کر رہا۔ اللہ دے بندو دین مکمل ہے، دین کامل ہے، اور اہل حدیث کی دعوت ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میں اللہ پاک نے دین نو مکمل فرما دیتا ہے، اور دین کامل ہے، دین اکمل ہے، دین مکمل ہے۔ آؤ لوگو دین دے اندر اضافے نہ کرو، امامہ دا احترام کرو، انہاں نو شریعت سازی دا حق نہ دو، اپنے پیراں دا احترام کرو، انہاں نو شریعت سازی دا حق نہ دو، اپنے فقیراں دا احترام کرو پر انہاں نو شریعت سازی دا حق نہ دو۔ آئیے اہل حدیث کی دعوت دینی چاہندا ہے۔ اہل حدیث کہندا ان تطیعو، اگر تسی اللہ پاک دی اطاعت کرو گے، اللہ دے پیغمبر دی اطاعت کرو گے، لا یلتکم من اعمالکم شیئا، اللہ پاک تانوں پورا پورا اجر عطا کرن گے۔ اور آئیے امام ابن قیم رحمت اللہ علیہ بہت بڑے امام نے، انہوں نے کتاب لکھی ہے المنار المنیف۔ المنار المنیف دے اندر امام ابن قیم فرماندے نے لا یصح منہا شیئا، اے لوگ جڑے شب برات دی فضیلت دے بارے، نفلاں دے بارے، صدقات دے بارے، قبرستان جان دے بارے، صبح دے روزے دے بارے، رات دی عبادت دے بارے جتنی حدیث بیان کر دینے، لا یصح منہا شیء، انہاں دے اندروں کوئی بھی حدیث صحیح نہیں۔ آئیے امام ابن رجب رحمت اللہ علیہ، امام ابن رجب رحمت اللہ علیہ نے 12 مہینے عربی 12 مہینے انہاں دے مسائل تے فضائل تے ایک مستقل کتاب لکھی ہے جہدا نام لطائف المعارف ہے۔ اے دے اندر امام ابن رجب رحمت اللہ علیہ فرماندے نے لم یثبت عن النبی صلی اللہ علیہ وسلم فی شیء، شب برات دی رات دی عبادت دے بارے، اس رات دے قیام دے بارے، اس رات دے جگراتے دے بارے، اس رات نو قبرستان جان دے بارے، اور اس رات نو صلاۃ البراء پڑھن دے بارے، صلاۃ الالفیہ پڑھن دے بارے نبی علیہ الصلوۃ والسلام تو کوئی چیز ثابت نہیں۔ آئیے میں ایک اور محلہ پیش کرنا چاہنا ہے، بہت بڑے محدثین نے بات بیان فرمائی ہے وَلَيْسَ فِي لَيْلَةِ النِّصْفِ مِنْ شَعْبَانَ حَدِيثٌ يَعُولُ عَلَيْهِ وَلَا فِي فَضْلِهَا وَلَا فِي نَسْخِ الْآجَالِ فِيهَا فَلَا تَلْتَفِتُوا إِلَيْهَا فَلَا تَلْتَفِتُوا إِلَيْهَا۔ محدثین نے فیصلہ کیتا ہے کہ شب برات دی رات دے بارے نبی علیہ الصلوۃ والسلام نے دی عبادت دے بارے کچھ بیان نہیں فرمایا ہے، نہ دی فضیلت دے اندر بیان فرمایا ہے، اور لوگاں دے اندر بیان کیتا جاندا ہے۔ اس رات نو بچڑ پیش کیتا جاندا ہے، اس رات نو فیصلے کیتے جاندے نے، اس رات نو تقدیراں دا فیصلہ ہوندا ہے۔ اللہ دے بندو جھوٹ ہے، اے لیلۃ القدر دی عظمت ہے، شب قدر دی عظمت ہے۔ اللہ معاف فرمائے، اے شیطان جیڑا ہے انہاں جعلی لوگاں دے ذریعے شب قدر دی عظمت نو ختم کرنا چاہندا ہے اور لوگاں نو بدعت تے لے آ کے انہاں دے دین نو برباد کرنا چاہندا ہے۔ آئیے ائمہ محدثین دا فیصلہ ہے کہ شب برات دی رات دی عبادت دے بارے، قبرستان جان دے بارے، اس رات دے صدقے دے بارے، اس رات دے جگرات
احاطے دے بارے نبی علیہ الصلوۃ والسلام تو کوئی بھی صحیح حدیث ثابت نہیں۔ آؤ میرے پیارے بھائیو، یہ دعوت فکر ہے، صحیح المسلم دے اندر موجود ہے۔ جگہ دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا ہے، اگر تسی میری سنت نو چھوڑو گے گمراہ ہو جاؤ گے، سنت چھوڑو گے گمراہ ہو جاؤ گے۔ آپ دی سنت نہ پیار ہدایت دی علامت ہے، اور بدعت نہ پیار کرنا گمراہی دی علامت ہے۔ اور میں تواڈے کولوں یہ سوال کرنا چاہنا، میرے پیارے بھائیو غور سے کرو، اج تسی دین دے معاملات اندر تحقیق نہیں جے کر دے، دین دے معاملات اندر سمجھ دے نہیں جے، جو بات تواڈا امام کر دے، پیر کر دے، فقیر کر دے، بزرگوں نے یوں کہا۔ اللہ دے بندو، اگر بزرگاں دی بات، امام دی بات، فقیر دی بات دین ہے تو پھر بتائیے ایک امتی اور ایک نبی دے درمیان فرق کیا ہے؟ اگر میں ایک مسئلہ بیان کراں، اپنے کولوں دین دی بات بیان کراں، اگر میرے بیان کیتے ہوئے مسئلے تے رب راضی ہو جائے، نبی پاک دے بیان کیتے ہوئے مسئلے تے رب راضی ہو جائے، پھر امتی اور نبی دے درمیان فرق کیا ہے؟ امتی اور نبی دے درمیان فاصلہ کیا ہے؟ آئیے اہل حدیث کی دعوت پہ غور کیجئے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن اللہ لا يحب الکافرین۔ آؤ پیغمبر دے متبع سنت بن جاؤ، آپ دی سنت دے نال پیار کرنے والے بن جاؤ۔ آئیے حضرات، میں آخری بات کر کے اپنی بات نو ختم کرنا چاہنا۔ اللہ دے بندو، اس رات دی عبادت دین نہیں، اس رات دے پٹاخے دین نہیں۔ اور جائیے تیرے ملک پاکستان دے اندر اپنے بیٹیاں نو پٹاخے لی پیسے دینا، آتش بازی لی پیسے دینا، جائیے پورے ملک پاکستان دے اندر ایک عالم پیش کیجئے، او دا تعلق اہل تشیع دے نال ہوئے، او دا تعلق اہل دیوبند دے نال ہوئے، او دا تعلق بریلویت دے نال ہوئے، کوئی عالم فتوا دے کہ 500 روپے دے پٹاخیاں دے نال اتنا اجر ہے، 10 روپے دے پٹاخیاں دے نال اتنا اجر ہے۔ اللہ دے بندے، کوئی پیسے نو آگ لگا دے، اس نو بے وقوف کہنا ہے، اس نو کم عقل کہنا ہے، لیکن اگر کوئی 10 روپے دے پٹاخے اور 10 روپے دی آتش بازی کر دے، اینو دین دا درجہ دینا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دا تو اے دے ذریعے ثبوت دینا ہے۔ نہ اے پیغمبر دے نال محبت دا ثبوت نہیں، آتش بازی مجوسیاں دا فعل ہے، اور میں صحیح البخاری دی اندر غالباً پڑھے ہے، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو کیا، صحابہ مسلماناں نو نماز دی اگر اکٹھا کیتا جائے تو اس دا طریقہ کی ہونا چاہیے؟ صحابہ نے اپنی اپنی راہ نو پیش فرمایا، اپنے اپنے فہم دے اندر جو بات آئی بیان فرمائی۔ ایک صحابی کہنے لگے، اللہ دے پیغمبر، اگر تسی لوگاں نو نماز واسطے اکٹھا کرنا چاہندے ہو تو اس دا آسان طریقہ ہے وے آگ نو روشن کر دیو، آگ نو جلا دیو۔ جدوں مدینے دے اندر آگ نو جلایا جائے گا، آگ نو روشن کیتا جائے گا، سارے لوگ دھوئیں نو دیکھن گے، دخان نو دیکھن گے، انہاں نو اس بات دا پتہ چل جائے گا کہ ازماز دا وقت ہو چکے ہے، جماعت دا وقت ہو چکے ہے۔ نبی علیہ السلام فرمان لگے، اے آتش بازی آگ دا جلانا ہے، اے میوسیاں دا کام ہے، مجوسیاں دا کام ہے، اے کام میں ہرگز نہیں کر سکتا۔ آئیے میرے پیارے بھائیو، من تشبہ بقوم فہو منہم، جڑا کسی قوم دے نال تشبیہ کرے گا، جڑا جس قوم دے نال مشابہت کرے گا، کل قیامت والے دن اس دے نال ہی اٹھایا جائے گا۔ آئیے نبی پاک دی سنت دی غیرت پیدا کیجئے، آئیے توحید دی غیرت پیدا کیجئے، آئیے اپنے اندر تحقیق دا شعور پیدا کیجئے، آئیے اللہ دے بندو اللہ دے دین نو پڑھیے، اپنے گھراں دے اندر حدیث دیاں کتاباں رکھیے، اور جائیے میں بات برملا کہنی چاہنا، تواڈے سامنے فقہ دیاں ہزاراں کتاباں موجود نے، فقہ دیاں سینکڑوں کتاباں موجود نے، بیان کرو کس فقہ دی کتاب دے اندر شب برات دی خاص عبادت دے نوافل موجود نے، شب برات نو قبرستان جانا موجود ہے، کس فقہ دی کتاب دے اندر اس رات نو جا کے سحری کھانا موجود ہے؟ جب شب برات دی عبادت نہ قرآن اندر ہے، نہ حدیث اندر ہے، نہ تیری فقہ اندر ہے، میں پھر خدا دا واسطہ دے کے کہنا چاہنا،
आम सादा लो मुसलमाना दा मजाक ना उड़ा, इन्हों शरीयत तो दूर ना कर, इन्हों दीन तो दूर ना कर, पैगंबर दा मुत्तबे रहन दे। कल कयामत वाले दिन जेड़ा पैगंबर दा मुत्तबे होएगा, आका ओदी शफात करके अपने नाल अल्लाह दी जन्नत दे अंदर लैके जाएंगे। और जेड़े दीन दे अंदर अपनी मर्जियां करने वाले, अफसोस की बात है, मैं हुकूमत के कोलों मुतालबा करना चाहना कि नाम नहाद मौलवी तुसी मीडिया ते ले आके, केबल ते ले आके इन्हां दे जरिए बिदात को फरोग दे रहे हो। अगर तुहाडे अंदर गैरत मौजूद है, किसी अहले हदीस मुमताज आलम दीन को भी मौका दो ताकि वो लोगों सामने बयान करे नबी दी सुन्नत क्या है, नबी दी अतात क्या है, और मौलवी दा बनाया हुआ दीन क्या है। और बिदात दे फरोग दे अंदर, तशहीर दे अंदर मैं समझना मेरे मुल्क की हुकूमत भी बराबर दी मुजरम है। आइए अल्लाह दे हुजूर दुआ कीजिए, ऐ अल्लाह साडे मुल्क नूं बिदात तो पाक फरमा, ऐ अल्लाह साडे मुल्क नूं बिदात तो पाक फरमा, और साडे दिलों दे अंदर नबी पाक दी सुन्नत दी गैरत और मुहब्बत पैदा फरमा। अल्लाह दे हुजूर दुआए जो सुनिया सुनाया अल्लाह अपनी रहमत दे नाल अमल दी तौफीक अता फरमाए, जिंदा रखे, पैगंबर दी सुन्नत ते जिंदा रखे। अल्लाह मौत दे, पैगंबर दी सुन्नत ते मौत अता फरमाए। हाजा मा काना इंदी वल्लाहु ताला आलमु बिस्सवाब। सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाह। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना नहनु नज़्ज़लना अलैकल क़ुरआन तंज़ीला। فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت
وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم سبحان الله ما شاء الله الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله صدق الله العظيم جزاک اللہ خیر تعلیم قرآن عام کر دے ہر پرچم سے اونچا پرچم اسلام کر دے اسن زینت القرآ فضیلت الشیخ قاری نسیم اللہ حجازی صاحب حافظہ اللہ کیونکہ بڑے ہی مخصوص انداز نال تلاوت قرآن مجید ارشاد فرما رہے سن ہن میں تواڈے سامنے حمد و نعت واسطے دعوت دینا حافظ سلمان اسلم صاحب و تشریف لیان اور حمد و نعت پیش کرن حافظ سلمان اسلم صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب تو پہلے میں چند اشعار توحید سے متعلق تہاڈے سامنے بیان کراں گا، اس تو بعد چند اشعار نبی پاک دی شان دے متعلق ہون گے، پھر اجازت چاہاں۔ صرف اللہ ہی مشکل کشا دوستو، سب بلند آنا سبحان اللہ۔ صرف اللہ ہی مشکل کشا دوستو، سب دا حاجت روا ایک خدا دوستو۔ صرف اللہ ہی مشکل
تب دا حاجت ربا ایک خدا دوستو صرف اللہ ہی سب نو رجاون والا صرف اللہ ہی سب نو رجاون والا روزی ہر ہر نو ہر تم پہنچاون والا روزی ہر ہر نو ہر تم پہنچاون والا کیڑا پتھرا چکاو وکھاون والا کیڑا پتھرا چکاو وکھاون والا دندا اوتے بھی روزی پہنچا دوستو صرف اللہ ہی مشکل کشا دوستو تب دا حاجت ربا ایک خدا دوستو رب نے مریم نو بیٹا عطایا کیویں رب نے مریم نو بیٹا عطایا کیویں منہ وچا مچھلی دے یونس بچایا کیویں رب نے مریم نو بیٹا عطایا کیویں منہ وچا مچھلی دے یونس بچایا کیویں تخت جیلا چو کڈ کے بٹھایا کیویں جب بلند وانا سبحان اللہ تخت جیلا چو کڈ کے بٹھایا کیویں تخت جیلا چو کڈ کے بٹھایا کیویں دندا یوسف نو یعقوب ملا دوستو صرف اللہ ہی مشکل کشا دوستو تب دا حاجت ربا ایک خدا دوستو توجہ طلب جملہ پیش کر رہے ہم سنے ایوب نو رب عطائی شفا سنے ایوب نو رب عطائی شفا بغیر کل ذنب موسیٰ نو دتا لنگا لا بلند وانا سبحان اللہ اور پیچھے نہیں آواز آئی لا بلند وانا سبحان اللہ سونے ایوب نو رب عطائی شفا بغیر کل ذنب موسیٰ نو دتا لنگا صفا مروات مائی نکیتی دعا صفا مروات ہاجران کیتی دعا دتا اڈیا چو زمزم چلا دوستو دتا اڈیا چو زمزم چلا دوستو صرف اللہ ہی مشکل کشا دوستو تب دا حاجت ربا ایک خدا دوستو سونا گارا چ بے بے کے روندا رے آئے سونا گارا چ بے بے کے روندا رے آئے سارا مکہ ہی جس نو ستاوندا رے آئے سونا گارا چ بے بے کے روندا رے آئے سارا مکہ ہی جس نو ستاوندا رے آئے زخمی طائف چ حق سناوندا رے آئے زخمی طائف چ حق سناوندا رے آئے مسلح نبیاں دا کیتا عطا دوستو صرف اللہ ہی مشکل کشا دوستو تب دا حاجت ربا ایک خدا دوستو چند اشعار نبی پاک دے متعلق بیان کراں گا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیری اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیری اساں مدنی بنا لیا سونا پیری اساں مدنی بنا لیا سونا پیری اساں مدنی بنا لیا تو کی جانے آقا دیم کڈی اچ شان تو کی جانے آقا دیم کڈی اچ شان صفت
करदा सोहना रब रहमान तू की जाने आका दी किड्डी उच्ची शान सिफत करदा सोहना रब रहमान सद पलकां ते सोने नू बुला लिया सोना पीरी असां मदनी बना लिया असां दिल विच इक नू वसा लिया सोना पीरी असां मदनी बना लिया नहीं मैं तो इंज कहांगा सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير सद पलकां ते सोने नू बुला लिया सोना पीरी असां मदनी बना लिया वन नजमी इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा तो जेड़ा भी कमाल देखा बड़ा ही प्यारा है जेड़ा भी कमाल देखा बड़ा ही प्यारा है सवाल कीता अबू जहल मुट्ठी वल इशारा है सवाल कीता अबू जहल मुट्ठी वल इशारा है कलमा रोड़ा नु सोने ने पढ़ा लिया बुलंद सुभान अल्लाह कलमा रोड़ा नु सोने ने पढ़ा लिया सोना पीरी असां मदनी बना लिया सोना पीरी असां मदनी बना लिया असां दिल विच इक नू वसा लिया सोना पीरी असां मदनी बना लिया ते मिलदा ने पानी सहाबा आका नू सनाया है मिलदा ने पानी सहाबा आका नू सनाया है मंगवा के लोटा सोने हाथ विच पाया है मंगवा के लोटा सोने हाथ विच पाया है सोनिया चालां वालिया प्यारियां चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर ना खेडन जाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर ना खेडन जाया कर ए हजरत हलीमा दी मुहब्बत है जो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने चढ़े जवानी खैर दी तेनू नजर न लगे गैर दी काली कमली ओढ़ के अपना मुखड़ा लुकाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर न खेडन जाया कर खुद सोने नू सुरमा पावे नाले ए फरमावे माजाग दे नैना वालिया ना इना सुरमा पाया कर सोनिया चालां वालिया हौले हौले कदम टकाया कर तू गोद मेरी विच खेड लै बाहर ना खेडन जाया कर सोना ए मन मोना ए चन भी तेरा खड़ौना है हजरत फरमाया दस मर्जी की तेरी आ अल्लाह ले आंदा तैनू कैद विच मेरी आ पेश ना जावे हुण की तेरी दलेरी आ किवें हुण करां तैथी गल विहार दी
ਝੋਕ ਹਬੀਬ ਵਾਲੀ ਸੀਨੇ ਨੂੰ ਠਾਰਦੀ ਕਹਿੰਦਾ ਸਮਾਮਾ ਜਿਵੇਂ ਮਰਜ਼ੀ ਬਣਾ ਦਿਓ ਜੋ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣ ਕਰਦਾ ਕਰਾ ਦਿਓ ਛੇਤੀ ਮੁਕਾਓ ਮੇਰਾ ਲਹੂ ਨਾ ਸੁਕਾ ਦਿਓ ਮਾਰੋ ਤਲਵਾਰ ਜਾਵੇ ਜਾਨ ਸਰਦਾਰ ਦੀ ਝੋਕ ਹਬੀਬ ਵਾਲੀ ਉਹ ਤੀਸਰੇ ਰੋਜ਼ ਹਜ਼ਰਤ ਬੈਂਦੇ ਆ ਕੋਲ ਨੇ ਕਿਵੇਂ ਸਮਾਮਾ ਤੇਰੇ ਕੌੜੇ ਜੇ ਬੋਲ ਨੇ ਉਤਾਂ ਤੇ ਵੇਖ ਕੀਤੀਆਂ ਅੱਖੀਂ ਅਨਬੋਲ ਨੇ ਇਹ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਜਿੱਥੇ ਰਹਿਮਤ ਗਫਾਰ ਦੀ ਝੋਕ ਹਬੀਬ ਵਾਲੀ ਸੀਨੇ ਨੂੰ ਠਾਰਦੀ ਝੋਕ ਹਬੀਬ ਵਾਲੀ ਕਹਿੰਦਾ ਸਮਾਮਾ ਜਿਹੜਾ ਇਹ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਏ ਸੁਣਾ ਜਾ ਨਾਮ ਮੇਰਾ ਸੜ ਜਾਂਦਾ ਸੀਨਾ ਏ ਨਾਮ ਤੇਰੇ ਦੀ ਮੈਨੂੰ ਡਾਢਾ ਯਕੀਨਾ ਏ ਸ਼ਕਲ ਨਾ ਭਾਵੇ ਤੇਰੀ ਕਾਲਜਾ ਸਾੜਦੀ ਝੋਕ ਹਬੀਬ ਵਾਲੀ ਉਹ ਜ਼ਿੱਦ ਉਹਦੀ ਤੇ ਤਰਸ ਆਇਆ ਸਰਕਾਰਾਂ ਨੂੰ ਜ਼ਿੱਦ ਉਹਦੀ ਤੇ ਤਰਸ ਆਇਆ ਸਰਕਾਰਾਂ ਨੂੰ ਖੋਲ ਦਿਓ ਇਸ ਨੂੰ ਹੁਕਮ ਦੇ ਦਿੱਤਾ ਯਾਰਾਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਮਿਲੇ ਆਪਣੇ ਦੋਸਤਾਂ ਯਾਰਾਂ ਨੂੰ ਮਾਰਨ ਸਰਦਾਰਾਂ ਨਾਈ ਆਦਤ ਸਰਦਾਰ ਦੀ ਝੋਕ ਹਬੀਬ ਵਾਲੀ ਉਹ ਸਹਾਬਾ ਨੇ ਖੋਲਿਆ ਮਿਲਿਆ इज़न शहाना सी निकल मदीने सीधा होया रवाना सी मक्के वल तैयारी चांदा करे शुकराना सी मील अद्धे ते जिंद पकड़ खलियार दी जोग हबीब वाली सीने नू ठार दी जोग हबीब वाली हुण ओथे ही खलो के दिल विच सोचा दौड़ामदा दुश्मन ते इंज नहीं कोई रहम कमामदा वाह बाबा समसाम अल्लाह तेरी कब्र रोशन करे अल्लाह बाबे समसाम ते दरजात बुलंद फरमा बाबे ने मोती परोए ने ते कमाल कर दी है मैं ना जिवें मर्जी वाकया सुनाई जाओ बाबे दे अल्फाज सुनाओ तो चेहरा उंज ही खिलखिला जाता है अल्लाह बाबा जी दे दरजात बुलंद फरमा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बार बार पूछया चौधरी ज़िद ते अड़िया है नबी पाक ने फरमाया खोल दियो आजाद कर दियो सहाबा किराम नूं हुक्म मिलिया कि चौधरी काबू आया है जिवें नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल गुफ्तगू करदा है को अजकल का बंदा आंदा है तो वोटियां कर दियो लग जाएगा पता फिर जो होएगा वेखी जाएगी ये तो ना सलामत जावे एदा कीमा कर दियो एदी आकड़ हुणे निकल जाएगी नहीं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दूध पिलांदे रहे परौंठे खवांदे रहे खिदमतां करते रहे फिर नबी पाक ने फरमाया खोल दियो सहाबा इकराम ने खोल दिता मदीने निकल गया मक्के वाल सफर शुरू किया थोड़ी जी दूर गया है अगे खजूरां दा बाग आ गया है खजूरां दे बाग दे अंदर जाके गुसल करदा है सिर विच पानी पाया होश ठिकाने आ गई फिर सोची पै गया वो ओथे ही खलो के दिल विच हुण सोचा दौड़ामदा दुश्मन ते इंज नहीं कोई रहम कमामदा मैं करदा रहा सख्ती पर ओ नरमी दिखामदा ए खुलक गवाही देंदा अहमद सुचियार दी जोक हबीब वाली
हुंदा है साबत सचमुच, हुंदा है साबत ए ओ सचमुच रसूल हादी ए दुनिया दाते रब दा मकबूल तंग नहीं करदा चाहे कोई हुक्म अदूल तंग नहीं करदा चाहे कोई हुक्म अदूल ए शान नबुव्वत होसी, ए शान नबुव्वत होसी उस सच्ची सरकार दी जो हबीब वाली। वो सोच के मुड़िया फिर मस्जिद वल आमदा अदब दे नाल आके सलाम सुनामदा खैर दे नाल आया है सोना पीर फरमामदा कहंदा नहीं जान देंदी कशिश सरकार दी जो हबीब वाली। हुण कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी, हुण कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी मैं अल्लाह सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी तुसी सच्चे रसूल दिलों हो गई ताईद जी कसम खुदा दी नाई गुंजैश इनकार दी जो हबीब वाली। और कलमा पढ़ाया ओनू रब दे हबीब ने। माशाअल्लाह जी माशाअल्लाह। ऐ की है इनाम है अल्लाह पाक कबूल फरमाए, अल्लाह पाक रिज़्क दे अंदर माल दे अंदर बरकतां फरमाए। तवज्जो मेरे वाला कलमा पढ़ाया ओनू रब दे हबीब ने दिलां दे संग लाए सोने तबीब ने। और कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी अल्लाह सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी तुसी सच्चे रसूल दिलों हो गई ताईद जी कसम खुदा दी नाई गुंजैश इनकार दी जो हबीब वाली। ओ कलमा पढ़ाया सोने रब दे हबीब ने दिलां दे संग लाए सोने तबीब ने आखिरी अर्ज की थी समामा गरीब ने दिल दी गल दसां विच खिदमत सरकार दी जो हबीब वाली। कहंदा एक काफर सुन लो सोने कुल जाओगे कहंदा एक काफर सुन लो सोने कुल जाओगे ते जाके उथे केड़ा मुंह वखाओगे शर्मो बेशर्मी नाल डुब के मर जाओगे। कहंदा केड़ा मुंह लैके जाओगे हुण आंदे फिर की करिए कहंदा चिट्ठी पवाओ विच खिदमत सरकार दी जो हबीब वाली। मन्नी गई चिट्ठी ता कनक असां पा लई जे मिलिया जवाब सानू इज्जत बचा लई। कहंदा इंज करो खत लिखो नबी पाक नू चिट्ठी लिखो भी कणक बंद हो गई है तो तुहाडे आर्डर नाल मिलनी है समामा नू आर्डर दिओ तुहाडा गुलाम है जे चिट्ठी मन के आर्डर दे देन तो कणक लभ जाएगी ते जे जवाब दे देन तो इज्जत बच जाएगी। इंज ना करो फिर सारे रल के सलाह कर लई ठीक है
चलो इंज कर लेने कहंदा चिट्ठी जे मन्नी गई चिट्ठी ता कनक असां पा लई जे मिलिया जवाब सानू इज्जत बचा लई सारे कुफारा रल के सलाह ए पका लई टोरे कासद जल्दी आली सरकार दी जोग हबीब वाली आया जद कासद सरवर चिट्ठी पढ़ाम दे कासद खत लैके आ गया चिट्ठी लैके आ गया सोने मक्के वालियां दा खाते तुहाडे नाम नबी पाक ने फरमाया मैनू पढ़ के सुना की पैगाम है उन्हां दा आया जद कासद सरवर चिट्ठी पढ़ाम दे हाशमी मक्की सारे अर्जा सुनाम दे मक्के विच काल सारे लोकी कुरलाम दे रोक लई कणक मर्जी नजदी सरदार दी झोंक हबीब वाली दाद के भुखे तेरे देंदे दुहाइयां ने विच की लिखिया खत दे दाद के भुखे तेरे देंदे दुहाइयां ने सख्त तकलीफां बुढ़िया ते बाला ने पाइया ने फुफियां ते भैणा तेरिया चाचियां ते ताइयां ने रोवन तमामी भुख वल वल के मार दी झोंक हबीब वाली खुतबा मुनासिब ने सुन लो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम पैगाम की दे रहे ने दाद के भूखे तेरे देंदे दुहाइयां ने सख्त तकलीफां बुढ़िया ते बाला ने पाइया ने फुफियां ते भैणा तेरिया चाचियां ते ताइयां ने रोवन तमामी भुख वल वल के मार दी झोंक हबीब वाली सीने नू ठार दी रो रो के चिट्ठी सुनी रहबर जहान दे रो रो के चिट्ठी सुनी रहबर जहान दे मक्की कुफारा उत्ते तरस कमाम दे फौरन समामा वल्ले चिट्ठी लखाम दे बाद बिस्मिल्ला तरफों मदनी दरबार दी झोंक हबीब वाली बाद सलाम सुनी दोस्ता मेरिया मैं सुनिया अनाज मक्के जानती केरिया चिट्ठी मेरी पढ़ के ते लावी ना दे रहा भेजो हुन गल्ला मक्के तरफ दयार दी झोंक हबीब वाली ते की लिखिया हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने पावे ने काफर पर दाद के मेरे ने बाद बिस्मिल्लाह सुनी बाद सलाम सुनी मेरे दोस्त बाद सलाम सुनी दोस्ता मेरिया मैं सुनिया अनाज मक्के जावन ती केरिया चिट्ठी मेरी पढ़ के ते लावी ना दे रहा भेजो हुण गल्ला तरफे मक्के दयार दी झोंक हबीब वाली हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने पावे ने काफर पर दाद के मेरे ने रब दे गवांडी ठाडे भुख ने घेरे ने
बहुता हुन गुस्सा आदत नहीं नेक अबरार दी। चौक हबीब वाली पहुंची जद चिट्ठी शाह खुशी विच आमदा। चुम चुम के चिट्ठी उत्ते अखियां दे लामदा। पहुंची जद चिट्ठी शाह खुशी विच आमदा। चुम चुम के चिट्ठी उत्ते अखियां दे लामदा। खुलक नबी दा वेख दीवाना हो जामदा। कहंदा धन नबी दा जिगरा, धन नबी दा जिगरा रहमत गफार दी। झोंक हबीब वाली सुन लो ओ लोको खुलक, सुन लो ओ लोको खुलक मदनी पीर दा। रैम है कीता किन्ना, रैम वेको किड्डा की, रैम वेको कीता किन्ना बदरे मुनीर दा। इथे लिहाज कोई नहीं अमीर फकीर दा। हर एक उत्ते रहमत इको जई सरकार दी। झोंक हबीब वाली ऐसे ही गल ने मोलिया सारे जहान नू। चीन जापान ते हिंदुस्तान नू। यूरोप अफ्रीका वेग, यूरोप अफ्रीका वेग सोने दी शान नू। हो गए कुर्बान सारे वेग शक्ल दिलदार दी। झोंक हबीब वाली दस मर्जी की तेरी आ। अल्लाह ले आंदा तैनू कैद विच मेरी आ। पेश ना जावे हुण कि तेरी दलेरी आ। किवें हुण करां तैथी गल विहार दी। झोंक हबीब वाली सीने नू ठार दी। कहंदा समामा जिवें मर्जी बना दिओ। जो दुश्मन दे नाल दुश्मन करदा करा दिओ। छेती मुकाओ मेरा लहू ना सुका दिओ। मारो तलवार जावे जान सरदार दी। झोंक हबीब वाली क्या लगा जो करना जे छेती करो। एवें मेरा लहू ना सकाई जाओ। छड़ना जे छड़ दिओ, मारना जे मार दिओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले गए। तीजे दिन फिर आए। समामा की हाल है? क्या लगा ओ ख्याल है। गल होई है चौधरी सी ना, ते चौधरियां दे दिमाग जरा उच्चे हुंदे ने, आकड़ बहुत ही हुंदी है। क्या लगा वही ख्याल है। और तीसरे रोज हजरत